ابتدا ہے میری رب جالیل دے بابرکت نام سب تو پہلے جتنے بھی ساڑے مہمان تشریف فرماؤ میں ناچیز کمر شاہ پوری اور ساڑی پوری ٹیم دے طرف محبت برے سلام بہت شکر گزارا آج دی سوانی تقریب دے دولا پیارے بھائی محمد آصف رانجہ صاحب نور چشم محمد یار رانجہ صاحب دوست ابا بھائی بلال حسن صاحب ذوالفقار صاحب جتنے بھی ساڑے دور نزدیک تو مہمان تشریف فرماؤ سارے نو ویلکم کر جیز محترم ظہور رانجہ صاحب نے چشم و چراغ دیا خوشیاں خصوصاً بالخصوص پیارے بھائی بلال صاحب جنہاں سانوں دعوت دتی ہے Oh,
سونا میرا او سونا میرا مولا ایلی نوا بدن نوا پیا ایلی او سونا میرا مولا ایلی او سونا میرا مولا ایلی نوا بدن نوا پیا ایلی جو حسن حسین تیرا دی ہے بڑا تت پالے دی جو لگیاں نے بھار جانے دے او بڑا تت پالے دی بڑا لطف پالے